وعدہ پڑھنا عظیم عبادت ہے، اونچی صلوات پڑھو خاندان زہرا۔ اپنی اپنی شرعی حاجات دی قبولیت واسطے بیمار مومنین مومنات دی صحت یابی واسطے اور مجلس کی آزادی قبولیت واسطے بھی بلند صلوات پڑھو۔ اللہم واجب سمجھدے ہویاں وقت دے ولی عصر امام زمن دے ظہور دے تاجیل واسطے بھی بلند صلوات۔ نعرہ تکبیر، اس کا الگ دا نام بہت بلند ہے، اونچی آواز نال بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، محمد والے محمد ارکاتل ہر دشمن تلانت، پاک سیدہ دے قاتلہ تلانت، کن فوز ملعون تلانت۔ دعا ہے مالک تمام حباب دس مقدس مجلس بیٹھنا میرا مالک قبول اور منظور فرماوے۔ جو حاجات لے کے بیٹھو باب الحوائے جنابی علی اصغر بادشاہ صدقے مالک اللہ تمام حاجات قبول اور منظور فرما۔ مالک اگر انج کو بیمار ہے تو اس بادشاہ دی صدقے شفائی کلی عطا فرما۔ بلخص میرے واجب الاحترام بھائی علی باس نو بھی شفائی کلی عطا فرما۔ اور مالک اللہ اگر کوئی بے اولاد ہے تو بی بی رباب دی خالی جھولی دا واسطہ ہی مالک اللہ زندگی اللہ پتر عطا فرما۔ بھائی کمبر نو مالک اللہ زندگی اللہ پتر عطا فرما۔ مالک اللہ اپنی عزت و جلالہ دا واسطہ کا محمد والے محمد دا پردے چ بیٹھیاں میری ماما بہنا بزرگ جوان بچے کسی نے اس ویلے تائی موت نہ دیویں جب تک 14 دے زوار نہ پڑ جائے۔ مالک اللہ سارے نصف سال حج و زیارات نصیب فرما۔ ولی عصر امام زمن دے ظہور تاجیل فرما۔ سر اس لائق بنا کے اپنے 12ویں آقا دے سامنے حاضر ہو سکی۔ تمام دعاؤں دی قبولیت واسطے بلند صلوات پڑھو۔ ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات۔ الحمدللہ رب العالمین، السلام والسلام علی سید الانبیاء والمرسلین، بر عظمت نبی بلند صلوات۔ والصلاة والسلام علی وزیرہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین، علی ولی دی شان تے صلوات۔ ثم والصلاة والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومہ، محرومۃ آن حق میرا سے ابیہا، سیدۃ نساء العالمین، ادب ہائی قاتل 36 سالاں دا صدقے تے مقتول فقط 6 ماہ دا۔ بسم اللہ کر رہا ہے۔ روینا لیو جدا اور ملتی چلا چھوڑیا ہاتھ جگر تے آگئی ایمان دا۔ جی میں بسم اللہ کراؤ جدا اور ملتی وہ چلا چھوڑیا ہاتھ جگر تے آگئی ایمان دا۔ روینا لیو میری سین 6 مہینیاں دے لال نو اپنے ہتھاں تے چائی بھی کھلو دیئے تے رو رو کے پیا دیئے، اور میری حسار
تہائی تو بولیاں بولے تے کہیں ماری ایتی رجفا دا رووین آلیو قاتل آلے پاس ویکے تے رو رو کے پیا دیے تینو قبر دے وچ بھی نا معاف کرے سا آیا وین اصغر دی مادا. بسم اللہ کرا انشاءاللہ اپنے کسے کام میں چھائی نہ کرو علی دیاں دیاں توڑے ترازی ہو. بسم اللہ کرا آج دی مجلس اس بادشاہ دی سے دیئے جڑا ٹور کے نہیں گھوڑی تے سوار ہو کے نہیں بلکہ بابے دے ہتھاں تے سوار ہو کے 9 لاکھ نال جنگ کرن گیا. بسم اللہ کرا سید راضی ماں حسین دی جڑی عظیم عطا فرماوے انشاءاللہ اپنے کسے کام میں چھائی نہ کرو. بسم اللہ کرا کربلا وچ بابا جی پہلا جملہ توڑے حوالے پہ کر رہے ہیں توڑا ذہن میرے والے پاسے ہوئے. کربلا وچ کوئی تلوار دا شہید ہے بسم اللہ کرا کوئی نیزے دا شہید ہے کوئی تیر دا شہید ہے بسم اللہ کرا کوئی تلوار دا کوئی نیزے دا کوئی تیر دا رووینا لیو کوئی کربلا چے کوئی ایڈے ظالم مسلمان آئے کوئی ایڈے صفاق مسلمان آئے انہا کمینیاں نے جوانہ تے ہک ہتھیار استعمال کیتا شبیر دے کلے اصغر دے 3 ہتھیار استعمال کیتے. بسم اللہ کرا سید راضی اجرکم اللہ جوانہ تے ہک ہتھیار استعمال کیتا حسین دے اصغر دے کلے تے 3 ہتھیار استعمال کیتے نے پہلے تیر ماریا نے وات نیزن لاش پٹی نے وات کھنجر نال سر تن تو جدا کیتا. بسم اللہ کرا یاد رکھیے کربلا دا واحد شہید علی اصغر جس دی قاتل دی ماں علی اصغر نو ویکھ کے ڈھے کے زمین تے مر گئی آئی. بسم اللہ کرا سید راضی ہوئے جدن کوفے دا بازار رہا ہے نا کوفے بسم اللہ کرا اے ہور مل کمینہ کوفے دے جس محلے چراندائی جدو اس گلی چو سانگا گزریاں تے اپنی ماں نو آدھا ایک دفعہ چھاتے آنا تے میں ویکھ آ کے جس نو میں کربلا چ ماریا نے وہ اس گلی چ آ گیا نے ایدی ماں جلدی دی نال چھاتے آئیے تے سب تو پہلے نگاہ پئی آدھی اس نو ماریا نے چٹی داڑی والا حسین ابن علی دا سارا فرمایا نہیں اس نو نہیں ماریا. اگلا سارا عباس ابن علی دا اس جوان نو ماریا نے فرمایا اس نو بھی نہیں ماریا. اگلا سارا رووینا لیو علی اکبر بادشاہ دا اس نو ماریا فرمایا اس نو بھی نہیں ماریا. جی بسم اللہ کرا اگلا سارا حسن بادشاہ دی یتیم دا اس نو ماریا فرمایا اس نو ماریا. منہ دا ماتم کر کے آدھی کمینیا جوان تا سارے موک گئے نہیں پھر کس نو ماریا نے رووینا لے ظالم آدھا او ویک جڑی سانگ چھوٹی ہے سانگ وڈی ہے سر چھوٹا ہے. جی بسم اللہ کرا سید راضی ہوئے رووینا لیو رو کے پیا دیئے تو 36 سالاں دا او ویک چند ماں دا ہے تینو تیر چلیں دیا شرم نہیں آئے گل کیتی ہے زمین تے ڈھائے کے مر گئی ہے. جی بسم اللہ کرا سید راضی ہوئے ماں حسین تے جدی مطا فرماوے بسم اللہ کرا سید راضی ہوئے رووینا لیو 13 محرم جدن مولا سجاد پھر کربلا واپس آئے کوئی ایکسیڈنٹ ہو جاوے نا کوئی ایکسیڈنٹ ہو جاوے تو پھر وہ اگر لاش پہچانی نہ جاوے تو پھر ورثا کے دس دن ہاتھ پیر ویکھ کے دس دن کہ یہ ساڈا گھر دا بندہ ہے. جی بسم اللہ کرا رووینا جدن 13 محرم مولا سجاد کربلا پھر واپس آئے بنی اسد دے لوگ کٹھے کیتن فرمایا او جڑی لاش پئی ہے نا من دریا تے جس دے بازو کوئی نہیں اے میرا چاچا عباس ہے. جی بسم اللہ کرا جی بسم اللہ کرا بسم اللہ کرا فرمایا او جڑے ٹکڑے پہ نا جنہ ٹکڑیاں چو مہندی دی خوشبو آ رہی لے اجرکم اللہ اے میرا ویر قاسم ہے. جی بسم اللہ کرا فرمایا او جڑی لاش نا جن دے سینے تے ہاتھ اے میرا بھیرا علی اکبر ہے. جی بسم اللہ کرا سید فرمایا او جڑی لاش ہے جڑی 9 حصے تقسیم ہے نا او میرا بابا حسین ہے. اس نو چاہو تو میرے قریب لائے رووینا لو ایک گین تو منہ دا ماتم کر دے واپس ولن ہاتھ بن کے پیادن مولا سجاد پچھنی ہو آیا توڑے بابے دی لاش تے ایک گوشت دا ٹکڑا پیا ہے اس نو جدا کر دویے یا سینت رہن دیئے سید آدن او گوشت دا ٹکڑا نہیں میرا بھیرا علی اصغر ہے. جی بسم اللہ کرا سید راضی ہوئے اجرکم اللہ او گوشت دا ٹکڑا نہیں میرا بھیرا علی اصغر ہے. جی بسم اللہ کرا سید راضی جی بسم اللہ کرا سید راضی ہوئے علماء ملت لکھ دن اگر کربلا وچ 2 بھین بھرانا ہوندے تو آج دے مسلمانہ نے کربلا دی جنگ نو سیاسی جنگ بنا دینا ہی.
میرے کرو سوال کیڑے کیڑے بہن برا رونے والے ہو بہن ہوئے جڑے پیو دے قاتل سامنے منتا کر دی رہی تو رو کیا دیئے نہ مار لازے دے بعد میرا بابا آپ پہ مار ویسی بسم اللہ کرا بھرا ہوئے جنہوں ایک دن اترائے دفعہ مارے گئے نہیں ایک کیویں سیاسی جنگ بنا دینا ہی یہ جدن علی دیاں نوہاں دھیاں نوں قید کر کے شام کوفہ دی گلیاں چلائے کے ویندیاں تے اعلان کر دینا سی کربلا چ باغی مارے نے تسی آؤ تسی پتھر مارو اسی تانوں انعام دے سان جی بسم اللہ کرا غریب غربت دا دور آئی لوگ پھر لالچ کر ویندیاں تے گلیاں بازاراں چ آ ویندیاں روے نالیو ان ایک عیسائی محلے چ علی دیاں دھیاں گزاریں قسمت علی دیاں دھیاں دی کوئی ایڈے کمینے مسلماناں ان ظالماں نے علی دیاں دھیاں اتھو بھی گزاریا جتھے مسلمان نہ راندے آن بسم اللہ کرا سید راز جتھے مسلمان نہ راندے آن اے سائی عورتیں اے باہر نکلیاں گھر چوں باہر نکلیاں تو حسین ابن علی دا سر ویکھیا ویکھ پیادیاں اے پیادیاں اے باغی اے بغیر دھڑ دے قرآن پڑھ رہے بسم اللہ کرا اجرکم اللہ اے بغیر دھڑ دے قرآن پڑھ رہے قرآن بغیر دھڑ دے یا نبی پڑھ سکتا ہے یا امام پڑھ سکتا ہے جی بسم اللہ کرے گل کر کے ٹر پئیاں روے نالیو اے ٹردیاں او سانگ تھلیا کھلوتیاں جے سانگ تے علی اصغر بادشاہ سوار رہی جی بسم اللہ کرا بزرگ ذاکر دیویں پڑھ دیاں او سانگ تھلیا کھلوتیاں جے سانگ تے منہ تو کھیر پیا وہندائی جی بسم اللہ کرا روے نالیو سانگ تے آ کھلوتیاں تے 6 مہینیاں دا علی اصغر تے چھوٹی جی گردن جڑی نیزے تے سوار رہی جتھے پیرن پیر رک گئے جتھے نظران نظر رک گیاں افسوس دے ہاتھ مل کے تو رو کے پیادیاں ماں تا مر گئی ہو سیا جی بسم اللہ کرا سیدہ راضی ہو ماں تا مر گئی ہو سیا اجرکم من اللہ ماں تا مر گئی ہو سیا میرے اللہ اندہ جرم کے وسنو کربلا چ ماریا گیا نے جی بسم اللہ کرا رونا لے 2 ہاتھ بلند کر کے پیادیاں میرے اللہ عیسیٰ دا رب دعائی پہ منگ دی انشاءاللہ اندہ کوئی سجن مل جاوے چڑا من دس سے اندہ جرم کی آئی روینا لے او بھیڑ پہ سن دی آئی جدے کنہ جو تازہ رات پہ ایوان دی آئی بسم اللہ کرا ٹر دی وہ پھیا لیا دے قریب آئیے ہاتھ بن کے پیا دی اگے تیرے ویران دا پچھ دے آن ہون میرے ویر دا پچھ دے پہ نہیں اما آنکھے تے میں بول پوان جی بسم اللہ کرا بی بی آدھی بول اگر نالنے دا دین بچ دا ہوئی بسم اللہ کرا جتنا گریہ بلند ہوئے تے اپنی دعاواں بھی دل چ منگ دے آوے بابل ہوائی دی مجلس بھی پڑھدا بسم اللہ کرا روے نہ لیو میری سین معصومہ سامنے آئیے آکے آدھی ہے میں دس دیاں دا جرم کیا روے نہ لیو یہ آدھی ہے اسی ویکھیا 6 مہینہ دا بچہ تو نیزے دے سوار 4 سال دی معصومہ جندے ہاتھ چ بھی رسیاں جندے گل چ بھی رسیاں رو کے پیا دیاں تو اس کٹھے رائے دے خدا دی کی لگ دیاں میری سین رو کے پیا دی ہے میں اس کٹھے رائے خدا دی بھائینا بسم اللہ کرا ایدہ جرم فرمایا بے جرم ایدہ قصور بے قصور پھر کربلا چ کیوں مارے گئے نے بی بی آدھی سنو آپ پوچھ لو کیا ساڑھے نال پولیسی بی بی آدھی اگر کربلا وچ 9 لاکھ دے سامنے بول سکتا ہے تو اس بازار وچ بھی پولیسی رومن والے ٹر پئیاں سانگ تھلے آ کھلوتیاں تے سانگ وچ ہاتھ پا کے پیا دیاں او کٹھا راہ خدا سانو اللہ دے نام تے ڈسا تینوں جو کربلا چ ماریا گیا نے تیرا جرم کے آئی رومن والے سانگ تے چھوٹیاں چھوٹیاں اکھاں کھلیاں بدماشاں دے رش چ مار رباب اوکھی ٹردی نظر آئیے اکھاں باندھ ہو گئیں تے ہولے ہولے آواز آئے او شام دی اور تو جرم تا ہی ہوئی میں ایک گھوٹ پانی دا منگی آئی جی بسم اللہ کر رہا جرم تا میرا ہی ہوئی میں 9 لاکھ کو لو ایک گھوٹ پانی دا منگی آئی جی بسم اللہ کر رہا اگلا جملہ ہون پہاڑے مصائب دا روینا لیو علی اصغر بادشاہ دے لفظ نہ مکیان یکدم اس بازار ہل چل مچ گئی ہے اس سے قوم دا ایک پادری ہے جدہ امامہ لتھا ہویا ہے تے امام میں اشارے نال کر کے پیادہ جتنے مرد و زن و بازار اپنے گھر لگے جاؤ ایک عیسائی کول آ کے آدھا ہے تو عیسائیوں کے ماتم جو کر رہے ہیں آدھا ہے میں چرچ ستا پیا ہوں تے میرے خواب عیسیٰ نبی آیا ہے او دے وال کھلے ہوئے ہیں رو کے پیادہ ہے تو ستا پیا ہے او بازار چاہی کھلوتی ہے جندہ قد بھراوا لئی ویکھیا اجرکم من اللہ اجرکم من اللہ او بازار چاہی کھلوتی ہے جندہ قد بھراوا نہیں ویکھیا بسم اللہ کرام اکبر مارا گیا غازی زین تو لہ گیا قاسم دی لاش تو گھوڑے بھاج گئے کلہ رہ گیا اکبر دا بابا بسم اللہ کرام اکبر دی موت دا مکہ ہویا غریب سین رباب دے خیمے دار کتیاک پہ آدھا اصغر دی ماں میں نو اصغر چاہ دے میں پاڑی پلایا ہوا بسم اللہ کرا بی بی آدھی مولا پتر تو آڈے
لے جاؤ مگر مولا کنہ کولو پانی منگ دے فوج اشکیا کولو مولا پانی انہاں کولو پہ منگ دے جنہ توڑی ماں دربار خالی ولائی آئی کرام بی بی آدھی ہے مولا نال اللہ خیمہ ہے توڑی بہن آلی آدھا نال اللہ خیمہ توڑی بہن آلی آدھا ہے تو نہ نار لائی آؤ تے میں اصغر نو تیار کر دیاں جی بسم اللہ کرا روین آلیو میری سین کام کی کیتا ہے 2 چولے علی اصغر بادشاہ نو پوائے جی بسم اللہ کرا میری سین سکینہ سلام اللہ علیہا بھرا دی تیاری ویکھ رہے ہیں بی بی آدھی میں ویکھیا میری ماں نے ایک پٹی چاہیے پٹی چاہ کے میں سوچ رہی ہوں کہ جنگ جو بنا رہی ہے سینے تے بن سی کمر تے بن سی روین آلیو میری سین کیڑا کام کیتا ہے گلے تے بن کے تے رو کے پہ آدھی ہے کالو اِلَّا لِلَّهِ جی بسم اللہ کرو سید راضی ہوئے ماں حسین دی اجر عظیم عطا فرماوے روین آلیو میری سین آلی آئی خیمے سے فرمایا مولا اصغر تیارے اصغر بادشاہ نو مولا حسین دے حوالے کیتا توڑی توجہ میرے آلے پاسے ہوئے اصغر بادشاہ نو مولا حسین دے حوالے کیتا فرمایا مسومہ جی اماں میرے قریب آ روین آلیو دھی نو قریب بلا کے سین آلیہ دے حوالے کر کے تو رو کے پیا دیا مولا اصغر جانے تسی جانو سکینہ جانے سین آلیہ جانے اتھے علامہ اظہر حسن زیدی صاحب جملہ بابا جی میرے ذہن آ گئے اور رو کے فرمایا جدن پتر بھی حوالے کر دیتا تے دھی بھی حوالے کر دیتا کر رو کے پیا دی اماں فضا جی آقا زادی میرے قریب آتے میرا ہاتھ پکڑتے میں نے ہن کنیز والے خیمے چلائے جا جی بسم اللہ کرا سید راضی ہوئے جی بسم اللہ کرا سید راضی ہوئے ایسا لگیا لے شبیر بادشاہ 6 مہینیاں دے علی اصغر نو اپنے ہتھاں تے چاہ کے ٹر پہ اجی چاند قدم دور گئے تو میری سین دے وین بلند ہوئیں اصغر جی بسم اللہ کرا روین آلیو مولا انہا قدمات واپس ولن رو کے پیا دن اصغر دی ماں اگر اصغر ڈھیر پیارا ہے تو رکھ لے میری نماز دا وقت قریب ہے جی بسم اللہ مولا لاکھ اصغر روے میں توڑے تو قربان کر رہا مولا منت ہی پہ کر دیاں میدان جا رہے ہو نا تسیں اصغر نو انہیں چاہو جی میں سیاھانیاں ماما چیندیاں موڑے نہ لالو توڑا منہ اسی میدان آلے پاسے اصغر دا منہ اسی میرے آلے پاسے آخری واری میں پتر دا منہ ویکھ لے سارو میں نالیو شبیر ٹورن جدن خیام تو اولے ہو گئے نا شبیر بادشاہ جی بسم اللہ کرا علی اصغر بادشاہ اتنا دے چاہیا ایک چادر علی اصغر بادشاہ اوپر کر لی تاکہ کربلا دی دھوپ میرے اصغر دے منہ تے نہ پوے جی بسم اللہ کرا دوسرا لڑا پڑی آباد نال کر لیا نے عمر 7 کمینہ لان کر کے پیادے جس رنگت شبیر آ رہے لگ دا ہے اپنے حتہ تے قرآن چاہیے آندہ نے جی بسم اللہ کر رہا اگر ایک قرآن چاہوے تو تسی اندہ حیاء نہیں کرنا قرآن نو بھی تیر مریا ہے اصغر نو بھی تیر حسین نو بھی تیر مریا ہے روے ڈالو جدن جنگ جو سامنے ہیں شبیر علی اصغر نو بلند کیتا ہے انہا جنگ جو آن دی گوڑیاں زمین تے لگی ہیں عمر 7 کمینے والے پاس وے کی عادت تینو حیاء نہیں آیا اے 6 مہینے دا بھی باغی ہے جی بسم اللہ کرا سید راضی ہوئے اے 6 مہینے دا بچہ بھی باغی لے جی بسم اللہ کرا سید راضی ہوئے اجرکم اللہ بسم اللہ کر رہا اس لگی آلیو حسین بادشاہ 9 لاکھ دے سامنے آکے پیادر مسلمانوں توڑی نظر کو جرم ہو سی تو میں حسین ابن علی دا میرے 6 مہینے دے لال دا تا کوئی جرم نہیں اس نو تا ایک گھٹ پانی دا دیو ایک دین پیچھے گھر برباد ہویا ایک امت تانے سنے ایک ظالم سامنے آکے دا شبیر پیندہ آپے نام علی اصغر دا کر دے بسم اللہ کرا پیندہ آپ ہیں نام علی اصغر دا کر دیں علی اصغر خود منگے تسی پانی دین دیں رومن آلو شبیر بادشاہ علی اصغر بادشاہ علی پاس مخاطب ہو کے فرمایا اصغر اے میں نہیں آکھ رہا او 9 لاکھ پیا دئی او ظالم آکھ رہے نہیں علی اصغر خود پانی منگے اسی دین دیں بسم اللہ کرا رومن آلو شبیر فرمایا اصغر کیا انہاں کو پانی منگ دیں نمانیاں نگاواں بابے علی پاسے کر کے دا بابا بھراواں دے قاتلہ کو لو کچھ منگنا ہون دی موت ہے جی بسم اللہ کر رہا مگر بابا نانے دا دین بچ دا ہوئے تے اسی پانی میں پانی منگ دا انہاں نو یقین آئی علی اصغر بولنا کوئی نہیں تسی دینا کوئی نہیں پھر مظلوم کربلا بابا جی اپنی ابا بچھا دیتی 6 مہینے لال نو لٹا کے تے آپ چند قدم پچھے ہٹ گئے تاکہ جنا کھڑی نہ رہتا تے پتھر بول دیا تے 6 مہینے دا بال بھی بول گیا جی بسم اللہ کرا روے نہ لیو شبیر فرمایا اصغر جی بابا مانگ پانی انج پانی منگی کہ دادی زہرا جنت اجرازی ہو جاوے روے نہ لیو اصغر رو کے پیادا بابا میری اماں کی تے فرمایا خیم میں دے در تے ویدی پئیے بابا اگر اماں ویدی پئیے تے میرے تھلو اپنی ابا کٹ لائے جی بسم اللہ کرا
اللہ اجرکم اللہ بابا میرے تو لوبا کڑا رونا لو شبیر ابا کڈیے 9 لاکھ والے پاس اکبر علی اصغر اچھا بیان کر کے پیا دن یا ایھا المسلمون الا تشا من ثلاثۃ الیام مسلمانوں تیسرا دن ہے میں بھی تسا میری ماں بھی تسی ہے رونا لو پہلا وین میری سین دا خیمے تو بلند ہویا ہے تے رو کے پیا دیو ماں صدقے اے بولیاں میرا اصغر بولی ہے جی بسم اللہ کرا صدقے اے بولیاں میرا اصغر بولیاں نے اجرکم من اللہ رونا لو شبیر بادشاہ جلدی دے نال علی اصغر بادشاہ اپنے ہتھاں تے چا لیا جند کول تلوار ہے اس تلوار زمین تے سٹی جند کول نیزہ ہے اس نیزہ زمین تے سٹیا تے فوجی ایک دوسرے دے گل لگ رونا شروع ہو گئے تے رو کے پیا دین دیو چا پانی تواڈے دریا سوکھتا نہیں ویڑے بسم اللہ کرا بسم اللہ کرے سیانیاں ماواں پترانوں گلاس نال پانی نہیں پیویندیاں 6 مہینے بچیانوں اے 2 انگلیاں ڈبو کے تے اپنے پتر دے لبا نال لیندیاں تے اس بچے دی پیاس بجھ ویندی مگر مسلماناں کولو اے وی پانی کوئی نہ آئی بسم اللہ کرا جدن فوج باغی ہوندی ویکھی نا فوج باغی ہوندی ویکھی اے عمر 7 کمینہ بھجے ہے اس خیمے چ آئے جس خیمے چ حرمل کمینہ بیٹھائی آدھا جلدی یا کہ نواں سپاہی آ گیا نے جس میری پوری فوج روا دیتی نے فرمایا جس واسطے من کربلا چ لے کے آئے او عباس تزین تو لہ گیا نہیں ہن کیڑا نواں سپاہی آ گیا اس 6 مہینے دا ہو کے میری پوری فوج روا دیتی ہے اے ظالم آدھا ہے میں سارے تیر تا عباس دے بدن چ مار چھوڑے ہن ہن میرے کول ذاتی تیر تے رہ کوئی نہیں گیا مگر ایک تیر بچ گیا ہے جڑا جنگا چ بجدے گھوڑیاں نوں مریندا ہے آدھا جلدی کر او تیر چاہ تے اس نو تیر نال پانی پیوارو میں نالے حرمل آدھا ہے میں میدان کربلا چ آیا میں گوڈی لائیے میں پہلی دفعہ علی اصغر دے گال دا نشانہ لیے آدھا میرے ہتھوں تیر ڈھے پیا دوسری دفعہ لیا تے ڈھے پیا تیسری دفعہ جب لمڑ لگا تے عمر 7 کمینہ کولا کے آدھا ہوئے ایڈا وڈا جنگ جویں کربلا 6 مہینے دے بال تو ڈر گئے ہیں آدھا میں ڈر نہیں گیا جدن میں نشانہ لینا اللہ جانے اس خیم میں تے کوئی ماں ہے یا بھین رو کے پیا دی اپنا تیری ویک تے میرا صغیری ویک اپنا تیری ویک تے میرا 6 مہینے دا صغیری ویک جی بسم اللہ کرا سکے راضی ہوئے اے ظالم آتے میں نے اتنی شراب پلاج میں نے علی اصغر نظر نہ آوے میں نے علی اکبر نظر آوے جی بسم اللہ کر رہا اے ظالم آتے میں تیر پھر کمانے چ رکھیا تے میں 1 سیکنڈ دے کروڑویں حصے چ فیصلہ کیتا کیوں نہ میں تیر علی اصغر نہ مارا شبیر نو مارا تاکہ عرب و عجم دے لوگ اج نہ آکھی ایڈا وڈا جنگ جو آئی تے کربلا 6 مہینے دے بال لو تیر ماریا آدھا ہے میں نشانہ لیے میں علی اصغر دو تیر نہ مارا شبیر دی گردن چ مارا رونا لو جو میری سین خیمے دار تے ویدی پئی آئی عقل مار کے پیا دی اصغر ہوشیار اے تیر تینوں نہیں میرے شبیر نو لگنا ہے یہ بسم اللہ کرا اگر میرے شبیر نو لگیا میں تنو بطریاں دارا نہ بخشے سا چلا جائے بندر نادا میں نو علی اصغر بادشاہ غربت ہائے نہیں کر سکتا رونا لو اس تیر چھوڑے آئے علی اصغر پیو دے ہتھاں تے اچھل کے گالے چ تیر جھلیا نے مظلوم کربلا نے اگر مضبوطی دے نال علی اصغر نو نہ پکڑیا ہوندا جیڑے پاسے تیر جاوے ہاں اسے پاسے صغیر جاوے ہاں اجرکم اللہ اجرکم اللہ اجرکم اللہ میں درین قربان کر دے ماں تیر اتنا وزنی آئی علی اصغر دی گردن چ پار ہو کے شبیر بادشاہ دے بازو چ پوست ہو گیا شبیر جھٹکے نال اپنے بازو تیر کڈیا مگر 6 مہینے دے لال دے نال بسم اللہ گالے چ رہ گیا اللہ درجات بلند کرے آغا نسیم عباس رضوی صاحب دے آل اللہ مقامو وہ فرمیندے ہوندیاں کو اتنا وزنی تیر تھا کربلا میں کوئی اتنا وزن بھی دسیا مگر میری ضرورت نہیں میں وزن دسا دانوں کو اتنا وزنی تیر تھا کربلا میں حرملہ کے پاس اگر وہ تیر اصغر کی گردن پہ رکھ جاتے ہیں تو گردن کٹ جاتی ہے جی بسم اللہ کرا سید راضی ہوئے رونا لیو تیر علی اصغر بادشاہ دی گردن سے رہ گیا شبیر اپنی پھر باب چھائی نے 6 مہینے لالوں لٹا کے ایک ہاتھ علی اصغر بادشاہ دی گردن تھلے رکھی ہے تے ایک ہاتھ تیر چ پایا نے پہلا حلاوہ دیتا ہے تے اصغر لئیے موت اس کی کوئی گھر ایسا نہیں موت خالی نہ ہوئے تسی گھر وچ موت تسی ویکھیا ہوسی آخری ٹائم مرن والے دی ایک ہجکی ہوندی ہے جس ہجکی دے بعد بندے ڈیتھ ہو جاندی ہے وفات ہو جاندی ہے رومن والے شبیر حلاوہ دیتا ہے نا تے علی اصغر لئیے موت دی ہجکی
بسم اللہ کرا شبیر ارادہ کیتا میں مردے پتر نو نہ ویکھا شبیر کانڈ کیتی ہے جیڑا وڈا ہی اوڈی وڈی گل کر کے رو کے پیادا بابا منہ پرے نہ کر پتر دا آخری سلام ہووی جی بسم اللہ کرا سید راضی بابا تیر میرے حصے دائی بابا لگ تینو گیا لے جی بسم اللہ کرا اس علاقے آلو شبیر دے وے دیاں علی اصغر دی روح پرواز کر گئی 6 مہینے لال نو چاہ کے سید خیمے دے قریب آئے 7 دفعہ قریب گیا پھر واپس بولے پھر ویندن پھر واپس بولدن روین آلیو میری سین رباب خیمے دار تے رو کے پیا دی مولا اندر آ جاؤ میں پتر دی موت برداشت کر ویسا بسم اللہ کرا سید راضی ہو روین آلیو شبیر بادشاہ اندر داخل ہوئن تے مظلوم میں کربلا دی اکھاں چانس ہوئن بادشاہ رو رہے ہو میرے پتر دی ہوئے تو روئے ہو فرمایا مینوں دکھ کھا ویسی قبر دی کندہ تائیں کیڑا دکھ سید رونے اندر ہو کے پیادن ظالم تیر اس ویلے مارے ہیں جدن میں اصغر دا منہ چمڑ لگا ہوں بسم اللہ کرا سید راضی ہوئے ظالم نے تیر اس ویلے مارے ہیں جدن میں اصغر دا منہ چمڑ لگا جی بسم اللہ کرا روین آلیو سید آدن اصغر دی ماں میں صبح دا ٹورے آج مسلمانہ مینوں بڑا ہی مار رہا نہیں اس بندے بھی مینوں ماریا جنہیں کدی کسے نو نہیں ماریا بسم اللہ کرا شبیر فرمایا اصغر دی ماں کام 2 رہ گئے نہیں ایک تو کر لے ایک کام میں کرداں بسم اللہ کرا روینا بی بی آدھی مولا منت پہ کر دیاں سوکھا کام آپ کرے آئے اوکھا کام میرے حوالے کرے آئے بڑا ہی امیر ہو بندڑا ہون ہائے نہیں کر سکدا ڈھا نکل گئی اکبر دے باپے دی رو کے پہ آدھے اصغر دی ماں کام 2 ہی بڑے اوکھے نے ماں نو پتر دی لاش چاونی اوکھی ہے پیو نو قبر بناونی اوکھی ہے جی بسم اللہ کرا سید راضی ماں نو پتر دی لاش چاونی اوکھی ہے پیو نو قبر بناونی اوکھی ہے روینا لیو اس ویلے میری تھانا دی ہے مولا میں منت پہ کر دی ہیں کچھ گال کرنا چاہیے فرمایا آنکھوں نہ اصغر دی ماں کیا کھنا چاہندے ہو رو کے پہ آدھی مولا صبح دے ٹورے کہیں اکبر دی لاش چاہیے کہیں قاسم دے ٹکڑے چاہیے کہیں عباس بھرا دے بازو چاہیے مولا اصغر تسی جاؤ اکبر دا بابا تلوار مینوں دے میں قبر بناواں بسم اللہ کرا شبیر آدھے نہ رباب قبر نہ بناویاں ونالیاں نسلہ کیا کیسن شبیر پتران دیاں قبرہ ماواں کولوں بنوائیاں سیادہ دا تیری و میرے بانی ہے تو پتر چاہ کے کھلو گئی ہے تو پتر چاہ میں قبر بناواں اے جملہ پردہ جب بیٹھیا میری ماما بہنا سمجھ دیا ماں سمجھے گی جیندی جھولی 6 مہینے دا بال ہوئے بابا جی آج بھی پنڈ تھا گلی محلے چے فاسی ٹیکے لاوان آلیاں ٹیمان دیا ہے نا بازی ماما آپ نے ویندیاں بیراوان دے ہتی چاچیاں دے ہتی مامیاں دے ہتی تسی لے جاؤ اس نو جیکشن لگنا اس روڑا ہے میں تھو برداشت نہیں ہونا آدھ گھنٹے یا گھنٹے بعد جنہاں پتر نو جیکشن لگ ویندہ پتر ماں دے کول ولدہ ہے ویکھی میری آلے پاسے تیری انہیں ہائے نکل جائے گی روینا لے آدھ گھنٹے بعد جنہاں پتر ماں دے کول ولدہ ہے ماں پترانو چاہ کے اپنے سامنے کر دیا ہے نا پتر دے چہرے دی زیارت کر دیا ہے نا روینا لیو جدن علی اصغر بادشاہ میری سین دے ہتاں تے آیا ہے میری سین اصغر نو بلاند کیتا ہے اے سلاک کے آلیو اصغر دی گردن ماں دے بازو تے ڈھائے گئی رو رو کے آدھیے معاف کری او میں تا تینو رج کے چاہیے ہی نہیں اجرکم اللہ جی بسم اللہ کرا جاتا میں نہ کھا جھولا نہ لے ہوئے ایک منظر پڑھن دیو جی میں بسم اللہ کرا رو ویڑا لو اتھے میری سین رو رو کے بیادی اصغر لال ماں دی غربتی شکایت نہ کری اصغر اللہ قرآن چاہتا ہے ماں مکمل 2 سال تک پتر نو دودھ پیاوے اصغر میں جان دیاں جدن ماں پتران دے دودھ چھڑویں دیاں مٹھیاں شیعہ کو رکھ دیاں تاکہ میرے پتر نو میری تھان یاد نہ آوے بی بی آدھی ہے ماں دے مقدر ویگ تیرا کربلا جو دودھ چھٹیا ہے تو پانی منگیا ہے میں تا تینو پانی لئی پیوا سگی جی میں بسم اللہ کرا آخری وین جب تک میرا بھائی میں نہ کھا تو سی نہیں لے کے آونا جی میں بسم اللہ کرا روونا لے پردے جو بیٹھیا میری ماما بہنا کسے دا میں ویرا کسے دا میں بھیرا ایزے ذاکر ایزے سید میری بہن میں تیری منت پیا کردہ فقط میں کو وین پیا پڑھدا جتنی دیر میں وین پڑھا کوشش کری اپنی جھولی اپنے پتر نو باہر کڑ چھوڑی میرا ویر میں منت بھی کیتی ہے اس وقت بھی نہیں کڑنا او جان دیئے میں تے پہلے ہی بڑی منتان دے لال لیے مگر میری بہن میں تیری اتنی منت ضرور کردہ جتنی دیر میں غربت دا وین کڑا پتر دا
मता पासे ना रुबा बैठी होवे जड़ी रो के आखे सोना ता मेरा भी बड़ा अरमानियो मैं राज के चाया ही नहीं जी बिस्मिल्लाह करा रोवे नाल इत्थे मजलूम करबला कबर बने दे बैठे आए ना चौथे आसमान दे जबरील दा ताज मलकूती लथा होया है रो रो के आद मेरे अल्लाह ओ गरीब है जंदा झूला मैं झूलेंदा रियां अज एडा गरीब हो गया पुत्रां दी कबरां बड़े दा बैठा है मेरे अल्लाह मैनू दे हुक्म मैं दी मदद करा मिल गई इजाजत करबला दी धरती ते लथा है मौला बाज दी शक्ल बड़ा के पासे ला बैठा है हाथ यात्रा के आद मौला लोकरां दे होंदे पुत्रां दी कबरां बढ़ाई दिया शबीर आदन में भुल्लन वाली मां दा पुत्र नहीं तू जबरील है अब्बास दी शक्ल ना बड़ा जितना जल्दी हो सकता है करबला दा टिब्बा छोड़ ओ मता मेरी ज़ैनब बाहर अजरकुम अल्लाह या हुसैन जी मैं बिस्मिल्लाह करा रोवे ना लियो इत्थे मजलूम करबला कबर मुकम्मल कीती है शबीर वेखे असगर इमाद मुंह दी मौत दी जर्दी आ गई है शबीर उल्लैल ते रो रो के आ दिया ए रुबाब तू कफ बेगानी ए जरा पुत्र नु रो जल जाले ओ लई मावा देह दिया हाय पुत्रा दे इत्थे जख्मा लो वल वाले इस इलाके आलियो मेरी सैन रुनी है ते रो रो के पिया दिए तुसी बानी हो आप वो शरीयत दे नहीं जुर्रत जो मैं समझावा ओ नहीं प्यो दफ लेंदे हाय पुत्रा नु लैला शाचे दिया मावा ताई दा प्यादा हर मजहब दा वो कानूनियो देंदे जुराम नुवे सजाए ओ पर मुसलमाना वेच करबल देवो ओ दिते कुमार ने ओन बदलाए ओ दा पिया कुठा पुत्र रुबा बददा त्रै वारी उंदी माते भैण गवाए ओ पहले तीर मरिया हवा लाश पटी वो किता सर तल तो जुदाए मातम असगर